الحمد لله الذي هدانا للإسلام والصلاة والسلام على سيد الرسل وخير الأنام وعلى آله وأصحابه الكرام. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت ذوق شوق درود پاک الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا محبوب رب العالمين. حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیۃ والصلاۃ بعد. عاجزانہ فریاد ہے حق تعالی جل مجدہ الکریم، بندہ ناچیز کو حق سچ صحیح بیان دی توفیق عطا فرمائے. دل دماغ زبان نگاہ کو ہر غلطی خطا خصوصاً نفس و شیطان دے فتنے تو اپنی رحمتی دائمی بنا عطا فرمائے. دین حق سن کے سنا کے سانو سارے نوس دے عمل دی توفیق عطا فرمائے. عزیزان گرامی، اج دی بابرکت محفل پاک جنہ دوستاں نے سجائیے جڑے حاضر ہوئے ہو، میں دعا کرنا رب العالمین سونے محبوب کریم لجپال دے جوڑیاں دے صدقہ ساریاں دی محنت کوشش کاوش نو اپنی بارگاہ قبول فرما کے دونوں جہانہ دی سعادت دا سامان بڑھائے. جس موضوع تے میں جناب دے سامنے ہم کلام ہونا ہے، اس دا عنوان ہے نیکی میں دوسرے کی ریز
کرو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے شیخ مکرم حضور خواجہ خواجگان خواجہ محمد شفیع چشتی قادری گولوی رحمت اللہ تعالی علیہ، آپ سرکار دے ایک جملے تو اپنی گفتگو شروع کرن لگا۔ دل والے دی گل شروع تاں کروں کیونکہ بزرگ فرماندے نے جیڑی گل دل وچوں نکلدی ہے نا وہ دلاں تے اثر کردی ہے۔ میری گل غور نال سمجھو گے تے انشاءاللہ مزید قیمتی گلاں جناب نوں دے کے جاواں گا۔ جیڑی گل دلوں نکلدی ہے وہ دل تے اثر کردی ہے۔ جڑے ساڈے ورگے اتوں تو بولدے نے انہاں دی گلاں وی اوتے رہ پیندی۔ اللہ والیاں دی گل جو دل وچوں نکلدی ہے تے پھر دلاں دے وچ بڑھ جاندی ہے۔ یہ گل میری ذہن وچ آپ فرماندے ہوندے سن، اللہ پاک انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے۔ فرماندے سن دین میں سب سے اونچے کو دیکھ، سبحان اللہ، پھر کوشش کر میں ویسا بن جاؤں، سبحان اللہ، اور دنیا میں سب سے نیچے کو دیکھ پھر کوشش چھوڑ دے۔ سبحان اللہ، دنیا میں سب سے نیچے کو دیکھ پھر کوشش چھوڑ دے، اور دین میں سب سے اونچے کو دیکھ پھر کوشش کر میں ویسا بن جاؤں۔ سبحان اللہ، عقل والے بندے اس گل نوں ذرا غور نال سمجھن گے، اس گل وچ کتنا راز ہے۔ فقیر دی گل وچ راز تے ضرور ہوندا ہے۔ اس دی وجہ کی ہے؟ جدوں بندہ دنیا وچ اپنے تو کتے والے نوں ویکھے پھر ناشکرا بن جاندا ہے، تے جدوں دنیا وچ اپنے تو تھلے والے نوں ویکھے تے پھر رب دا شکر گزار بندہ بندا ہے۔ میں مثال دینا، کسی بندے دے کول موٹر سائیکل ہوگی، ہن وہ جے نظر رکھے گا کار والے تے اودے دل وچ خیال ہونا ہے یا اللہ میرے کول موٹر سائیکل ہے، اودے کول کار ہے، کدی مینوں بھی کار لب جائے تے بڑی گل ہے۔ تے پھر اودے دل وچ ہو سکتا شیطان خیال پاوے تو آکھے یا اللہ مینوں کی دتا ہے، وہ کاراں تے چڑھے پھردے نے تے مینوں اے موٹر سائیکل۔ تے جدوں وہ نگاہ کرے گا نا سائیکل والے تے پھر رب دا شکر ادا کرے گا، یا اللہ تیرا شکر ہے، چلو مینوں دنیا وچ اون دے نالوں بہتر بنائے۔ شیخ سعدی رحمت اللہ علیہ، آپ سرکار جُتی کوئی نہیں آپ دے پیراں وچ، مشہور گل ہے آپ دی۔ دل وچ خیال آیا یا مولا تیرے دشمناں دے کول اتنا سامان ہے، میرے جُتی بھی نہیں ملی۔ چلدے پہلے ویکھیا رستے دے وچ ایک بندہ ہے، او دے پیر ہی کوئی نہیں تے پھر بھی مولا دا شکر پیا کردا ہے۔ سبحان اللہ، پیر بھی کوئی نہیں تے پھر بھی شکر پہ ادا کرتا ہے۔ تھوڑی دیر سے توجہ میرے حال رکھو، پیر بھی کوئی نہیں پھر بھی شکر پہ کرتا ہے۔ شیخ سعدی رحمت اللہ علیہ سجدے وچ ٹک کے رب دی بارگاہ وچ معافی منگی، مولا میں تے مجرم بن گیا، مینوں جُتی نہیں لبھی تے میں شکوے کرن لگ پیا، اے تیرا بندہ ہے جنوں پیر بھی نہیں پھر بھی تیرا شکر پیا کرتا ہے۔ مولا تیرا کروڑا شکر ہے، چلو جُتی نہیں پیر تے ہے۔ جدوں بندہ اپنے تو تھلے والے نوں ویندا ہے پھر بندے دی عقل ٹھکانے آندی ہے تے پھر بندہ اللہ دا شکر گزار بندا ہے۔ جدوں اپنے تو اونچے نوں ویکھے نا تے پھر رب دا ناشکرا بھی بندا ہے تے حلال حرام سارا لڑائی ہوندا ہے۔
وہ آتا ہے لو فلانا کوٹھی بنا گیا فلانا گڈی لے گیا ہن میں لینی تے ہے جے نہ لواں تے پھر نک نہیں رہندا ہن وہ آتا ہے بھاویں حلال آوے بھاویں حرام آوے ریس تے کرنی ایویں ہے کہ نہیں اج ایو ریساں چلدیاں پیاں نے گوانڈی دے کوئی بنا لے مکان سونا تے نال دا گل ہے ہن اینے نالوں 2 فٹ اونچا نہ ہویا تے میرا نک کیویں رہے ایو ریساں برائی دے اندر ریساں جڑیاں نے نا ایو قوم نوں تباہ کیتی دتی شادیاں تے خرچے کرنے چاڑ چاڑ کے کیتی جان کے کیوں نہ کرے ہوندی ساری گل ہوگی او بزرگ فرماتے نے عجیب مسلمان ہے نک رکھن واسطے لاکھ کروڑ لیندا نک تے رہ جاندا پر نک نہیں رہندا او آندے نے مسلماناں کو سیاںا بن ساڈے نبی سادگی والی زندگی گزاری سونے امت نو سادگی دا سبق پڑھایا ہے تے دسیا اوئے اینا ظاہری دنیاوی عزتاں نو تلاش نہ کریا جے ہمیشہ اپنے مولا نو راضی رکھن دی کوشش کریا جاگدے جاگدے بولو سبحان اللہ جاگ کے میری گلاں سنو گے تو پھر فائدہ ہونا ہے قدر نال غور نال جگ بندے بیٹھے ہوندے سی بزرگ فرماندے نے ماں کو 2 کلو دودھ لینا ہوے تے اودے پیراں وچ بہنا پیندا تے جیڑا بندہ اوتھے جا پوے آکھے میں بہنا دور ہے تے ماں دودھ دے دے اے تے ماں نے نہیں دینا دے دینا تے 2 کلو دودھ واسطے ماں دے پیراں وچ بہنا پیندا تے دین تے اعلی شے دین واسطے بھی قدردان ہو کے بندہ جیڑا پوے دل وچ قدر رکھ کے پوے پھر اودے دل وچ مولا دی رحمت نازل ہوندی سبحان اللہ ایویں نہیں بسترے جو چھڈ کے آئے ہو تو پھر تہاڈے اون دا کوئی مول پینا چاہیے ہن میں گل کی میں کردا سا برائی وچ ریس نہ کر ریس کرنی ہے تے نیکی دے کام وچ کر نبی پاک نے یاراں نے یہی امت مصطفیٰ کو سبق پڑھایا ہے بولو تاں کر کے غزوہ تبوک دے موقع تے جدوں میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے اعلان فرمایا او میرے یارو اللہ دی راہ وچ جہاد کرنا ہے اپنا اپنا مال لے آؤ مال لے آؤ حضرت عمر فرماتے ہیں میرے دل وچ خیال آیا ہر نیکی دے کام وچ صدیق میرے تو اگے لگدا ہے اج عمر دے اگے لگدا ہے مسلماناں گل تے ذرا توجہ رکھنا حضرت عمر نے فرمایا جدوں حضور نے مال رب دے راہ جہاد واسطے منگیا ہے میرے کول کافی مال پیا سی میں کیا ہر کام وچ صدیق اگے لگ جاندا ہے کیوں نہ ہوے اج میں اگے لگا توجہ ہے سبحان اللہ نقطہ سمجھ ذرا نقطہ سمجھ شانہ تے سودا رہنا ہے جیڑا ہونا شانہ دے اندر ساڈے واسطے سبق ہوندا ہے ذرا او بھی سمجھ حضرت عمر فرماندے میں سوچیا اج میں اگے لگنا ہے کاتے وچ توجہ ہے توجہ میرے ال رکھنی ہے کاتے وچ اگے لگنا ہے اگے لگنا ہے صدیق نال اگے لگنا ہے معلوم ہویا نبی پاک دے یاراں نے سبق دتا ایک دوسرے نال نیکی وچ اگے لگن دی کوشش کریا نیکی وچ ریس کریا نیکی وچ اگے
لگن کی کوشش کرے آجے آج ساڑھا آدمی ہے اسی برائی چیز کرنے ہیں آم کسی لوگ کلوئے وہ یا ٹیوی کیوں رکھے مولوی نہ رکھے آیا میں رکھ لیتا تاکہ ہو گیا ایوے آنے لگے جو مولوی نہ رکھے آیا جو میں رکھ لیتا تاکہ ہو گیا گل دی گل پہ کرنا رکھنا تو کسی نے بھی نہیں چاہیے خیر میں ایک گل پہ کرنا بہانا کی یہ مولوی نہ رکھے اچھا مولوی کا ٹی وی نظر آیا ہے مولوی نے جڑی 5 ٹائم جماعت کراتے ہیں وہ نظر نہیں آئی کدی کسی آ گیا کہ مولوی کی نماز پڑھتے زیادہ میں بھی پڑھنی مولوی نہیں روزے رکھتے میں بھی رکھنی ادھر کدی ریس کی تھی اچھا ٹی وی مولوی کا نظر آ گیا نماز یہ مطلب نکلیا سی برائی ریس کرنے نیکی بزرگ فرماتے نے ایک پاسے گاز رکھو ایک پاسے پھول رکھو ادھر کوے نو بھی چھڈ دیو تے بول بول نو بھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ فاصل ادھر کوے نو بھی چھڈو بول بول نو گلاں دے غور رکھنا ہے بول بول کتنے جاوے گی بلاتے تے کان گانتے ہون کوئی آکھے لاؤ جی چھڑن آلے دا قصور ہے قصور کیتا ہے چھڑن آلے دا یا بول تے گاند رکھن آلے دا کیندہ قصور ہے کیوں کہا دا کیوں قصور ہے ہاں اے ہون تے تے اپنے ہو بے نہ چھڑن آلے دا قصور ہے تے نہ رکھن آلے دا قصور ہے سائیں اللہ مزاج ہی ایک دے اوے جڑا برائیاں والے پاسے جاندا ہے تے آندا فلانا کردا پیا تاں میں جاندا پیا سمجھ رہے کسے دا قصور نہیں ایندا مزاج ہی کاڑ ہے تے بلبل والا ہوندا تے نبی دے دین دا پھلا ورگے دا عاشق ہوندا نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق امام الغیرت مفکر اسلام مفتی فضل احمد چشتی زندہ جو ہے نا مزاج دا فرق ہوتا ہے خالی یہ نہ میں کہا کہ مولویاں کام کیتی جاندی تے ایسا گل ہے کی ہو گیا جے تیرے دل وچ برائی والے پاسے ریس کرن دی خواہش پیدا ہوئے تے سمجھ رہے اجے کاں ہی ہے اجے نفس کیے کاں ہی ہے تے جدوں عمر فاروق وانگو نیکی وچ ریس آوے سمجھ لے ہن بول بھی بڑھ گیا ہے ایک قصور کسے دا نہیں ہوندا مزاج دا فرق ہوندا ہے طبیعتاں مختلف ہوندیاں نے اس واسطے ریس ہمیشہ نیکی وچ کر کادے وچ ریس کرنی ہے نیکی وچ برائی وچ ریس نہیں کرنی یہ اللہ دے بندیاں دا پیغام ہے اونچے بولو سبحان اللہ میں گل پوری کر دینا حضرت صدیق اکبر حضرت عمر فاروق فرماتے ہیں میں سوچیا ہر کم میں صدیق اگے لگ دے آج میں اگے لگنا ہے اوے مسلمانا کدی تو نہیں سوچیا کر فلانا بندہ اینیاں نیکیاں کردا میں اودے نال ہو کے لگنا ہے فلانا اینیاں نیکیاں کردا میں اودے نال ہو کے لگنا ہے فلانے دا پتر عالم دین بن گیا میں بڑا عالم دین بنانا ریس کرنا فلانے دا جج لگ گیا افسر لگ گیا کرنل لگ گیا جنرل لگ گیا میں ان کو بڑا افسر بنانا ہے یہ دنیا ایتھے رہ جانی ہے نبی دا دین خبر حشر کا مولا ہے یہ دنیا وچ ریس نہ کیتی کر دنیا تے حقیر مالے اللہ رسول دی نگاہ وچ دنیا دی کوئی قدر نہیں اللہ رسول
والے دی قدر کر کے میری سنگی دیا کر میرا پتر دین اگے لگے میں دین اگے لگنا اے ریسا جدوں کرے گا پھر کامیابی حاصل کر لے گا ہن گل توجہ نال سننا حضرت فاروق اعظم فرماتے نے میں دل خیال کیتا صدیق نال اگے لگنا ہے اج مال کافی ہے گھر گئے ادھا مال نبی پاک دی بارگاہ وچ حاضر کیتا جو ہے سبحان اللہ ادھا مال سرکار دے قدماں وچ رکھیا ادھا اپنے گھر والےاں واسطے رکھ دتا میرے نبی نے پوچھا جان دے تے ہے سن پوچھا عمر گھر والےاں واسطے کی چھڈے یعنی کردے نے سونیا ادھا مال جناب دی بارگاہ وچ لے آندا ہے ادھا گھر چھڈ آیا کنا ادھا تے زکات کتنا حصہ ہے بولو بھائی یار زکات کتنا حصہ ہے چپ کر گئے ہو یار ہنے تانوں آکھے انگریزی کیوں پڑھتے تو ساکھنا انگریزاں مسلمان کرنا پائے گا پھر بھی کھڑے گا تے ہنے پتہ ہے بھی کوئی نہیں الا ماشاءاللہ تے زکات کتنا حصہ ہوتی ہے اوے اپنی مسلمانی دا تے سانوں پتہ کوئی نہیں اگر اپاں کی کرنا ہے ایک پٹھان سی نا تے او انگریز دے متھے لگ گیا انہیں آکھا کلمہ پڑھو انہیں آکھا میں نہیں پڑھنا انہیں آکھا کلمہ پڑھو انہیں اندر کلمے تو پڑھ لیا پٹھانا ہے تو پتہ دل بڑا ہوتا ہے انہیں آکھا کلمہ پڑھنی تو میں تینوں مار لوں انہیں آکھا پڑھا کہ تمہارا قسمت اچھا ہے آتا مجھے نہیں او یارا کتھے اسی پہنچ گئے دعوے ساڈے عشق دے نے کافراں دا سی اج کر دے مسلمان کر دے فلان کر دے ایلے بندے بیٹھے میں تو پوچھ لگا میں کپڑا اپنے تے پاک کے کرنا نالے نوں سجا لینا ایمان دا اچھا اپنے اندر چاہتے نہیں پاندے ویسی کتنے پہنچے میں گلا اس واسطے نہیں کر رہا اپنے آپ کو چنگا سمجھنا تے تانوں بھڑا مار اللہ میں تے سارے تہاڈے سارے نال بڑا گناہگار ہاں میں اس واسطے گل کردا پیا یار جس نبی دے اسی امتیاں او نبیاں دا سردار ہے قیامت والے دن اپنے نبی نو لاج نہ لوا امتی ہون دا حقدار بن کچھ امتیاں والیاں صفتاں اپنے وچ پیدا کر خالی نا دا امتی نہ بن کام والا امتی بن جویں مہر علی تے داتا حجویری بڑے سبحان اللہ پاکاں دی حصہ کر جو ہے سبحان اللہ خیر میں گل لمبی نہیں کردا حضرت عمر دی گل کر سنانا سا عطا مال لے آنا زکات 40واں حصہ مال دا 40واں حصہ زکات ہے جس بندے دے کول 55 تولے چاندی نالوں ود مال ہوے 55 تولے چاندی اس دی قیمت یا اس کو زیادہ مال آ جاوے اپنی ضرورت حاجت تو زیادہ نبی پاک دا دین فرماتا ہے اس مال تے ایک سال جدوں گزر جاوے گا بندے نو اس مال دا 40واں حصہ زکات دینا پینا رب دی راہ وچ خرچ کرنا فرض ہو جانا ہے جو ہے نا 40واں حصہ 40واں حصہ زکات دینی اج کئیو بھی ہے جڑے زکات تو ڈردے اپنے آپ نوں لکھوا ہوندے نے ساڈا تے مطلب ہی ہوے کالے چنڈیا او میں آکھا 40واں حصہ دین تو جڑے ڈردے نے اے بھی اپنے آپ کو مسلمان اخواندے نے نبی دے عاشق دے او سڑ جڑے ادھا ہی چوک کے لے آئے نے
اعلان کرنا بھی اپنے گھر دادا مال لے آؤ دین واسطے لوڑ اینا گھر مولویاں تے انہی سر کھاتا ہے یہ سب بس نہیں کرتے اے مسلمانوں اپنے اندر جذبہ پیدا کرو دین دا اشر بیمہ حساب فصل دے وچ کوئی کرتا ہے 40واں حصہ زکات پتہ ہی نہیں زکات دینی کیویں کینوں دینی ہے اسی کدی یہ مسئلے سیکھن دی کوشش کیتی ہوے تے پھر ہے نا اسی نے اللہ دی کلمہ پڑھیا تے چھڈی نہیں مسلماناں اے علم ہے جڑا سیکھنا ہر مسلمان تے فرض ہے جے نہیں سیکھے گا تے قبر وچ فرشتیاں پوچھ لینے توجہ رکھ مسلمان حضرت عمر نے ادا مال لیا کے دیتا تھوڑی دیر گزری حضرت صدیق اکبر آ گئے سارا مال ہاتھ وچ سوئی بھی نہیں چھٹی سارا مال لے کے نبی پاک دے قدماں وچ حاضر کیتا حضور نے پوچھا ماں بقیت علی اہلک یا